بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی اشرف الانبیاء اجمل الانبیاء اکمل الانبیاء احسن الانبیاء انور الانبیاء سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ الف ایک یاری سونے رب والی، باقی یاریاں سبے خواریاں نی، تے کلمے پاک جا نہیں ورد کوئی، جدے وچ حقیقتاں ساریاں نے، تے جنہ رب دی راہ بھولا دیتی، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ میرے دوستا جھوٹھائی اے جگ سارا، اللہ رسول دیاں سچیاں یاریاں نے۔ ماشاءاللہ سٹیج تے یکدم ہی ماشاءاللہ علماء کرام دا جتھا جلوہ گر ہو گیا ماشاءاللہ ہے جی، بدل وصف رحمتاں دے۔ مفتی صاحب، قاری یاسین بلوچ صاحب حافظہم اللہ، اس طرح مولانا قاری الیاس مدنی صاحب، اللہ سارے ادھر جناب اس پاسے قاری الیاس صاحب، قاری صاحب ہیں دائیں بائیں ماشاءاللہ۔ اے ماشاءاللہ بڑی سعادت دی بات ہے، علماء قدم سٹیج دی زینت بن گئے ہیں ماشاءاللہ۔ لیکن یہ ہے کہ میں جو میں نے ٹائم دیتے وہ اپنا پورا ہی لاواں گا، تسی فکر نہ کرو انشاءاللہ۔ تو جو ہے توڑی میرے لے پاسے ماشاءاللہ ہاتھ کھڑا کرو تے سجا کرو تے سدھا کرو تے اچھا کرو، جنہ دی مولویاں لے پاسے دھیان ہے۔ اچھا ٹھیک ہے ماشاءاللہ، اور ٹھیک ہے میں بھی تو مولوی ہاں، میرے لے پاسے دھیان ہے نا توڑا۔ تو جو فرماؤ ماشاءاللہ، گزارش یہ ہے کہ اہل حدیث دا سٹیج ہے، اور میں دعا گو ہاں ساڑی جماعت دے مسلک دے عالم دین محترم جناب اسلم اسد صاحب رحم اللہ جتھے لیٹے نے، اللہ انہاں دی قبر روشن فرمائے، اور انہاں دے صاحبزادے حضرت مولانا محمد شعیب اسلم اسد صاحب، اللہ انہاں دی جوانی زندگی برکت فرمائے۔ اور میرے جڑے میزبان ہیں محترم بابر بھائی صاحب، عزیز اسامہ صاحب، محترم ابو سفیان صاحب، اور اس طرح بھائی عبدالرزاق صاحب، اور دیگر جتنے نوجوان نے سارے دا نام اس وقت لیا نہیں جاندہ۔ میں سب واسطے دعا گو ہاں، بٹر دی جماعت واسطے، اس کانفرنس واسطے اللہ تعالیٰ ذریعہ نجات بنائے، مل کے آمین کہو۔ گزارش یہ ہے کہ جو مقام قرآنی میں پڑھیا ہے، اس دن اللہ تعالیٰ نے فرمایا پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اساں نے تانوں معراج کروایا ہے اس واسطے کہ اسی تانوں اپنیاں نشانیاں وکھانیاں نے۔ کی وکھانیاں نے بولو؟ نشانیاں۔ تو جو میرے لے پاسے رہے انشاءاللہ میں جڑی گل کراں گا نا جی قرآن حدیث دی مطابق کراں گا، تے پوری ذمہ داری نال کراں گا، اور میں اپنی گفتگو دا ذمہ دار رہاں گا انشاءاللہ۔ مینوں کافی ساریاں فرمائشاں ہوئیاں نے، لیکن ایک وقت دے اندر، ایک اتنے ٹائم دے اندر اتنے علماء دی موجودگی ساریاں فرمائشاں تے پوریاں کرنیاں ناممکن نے۔ اگر کوئی مسٹیک ہو جائے امید ہے تسی مینوں درگزر فرماؤ گے۔ توجہ فرمائیے،
یہ نبی علیہ الصلوۃ والسلام دا جڑا عظیم واقعہ معراج والا ہے نا، اے پچھے علماء بیان کیتے تسا سنے. ایک ہے اسرا، سبحان اللہ جی، ہم ماشاءاللہ بول دیا ہو جنہوں یاد ہوتے بولو سبحان اللہ جی. اسرا، سفر اسرا ایک کتھو ہے من المسجد الحرام الى المسجد الاقصی. اے اسرا ہے مکے تو فلسطین، مسجد حرام تو مسجد اقصی تک اے اسرا ہے. اور پھر آگے جڑا معراج ہے نا، اوری جا معراج سیڑھی چلنا بلند عثمانہ پار والا، جڑا جنہ جنت ویکھن والا، سیراں والا، جہنم دے حالات، رب دے نال گل بات، اور جناب پھر نماز دے تحفے طیف لے کے آسمانہ پار چکر لا کے راتوں رات واپس آنا، اس اگلے سفر دا نام ہے معراج. ساڈا ایمان ہے اسرا بھی برحق کے تے بولو معراج بھی برحق ہے، اور منامی نہیں بلکہ جسمانی طور تے، کیونکہ قرآن دے سبحان اللہ زی اسرا بے عبدہ. عبد ادوں اطلاق کیتا جاتا ہے لفظ جدو جسم تے روح دوویں ہون. اگر کلا روح ہوئے تے پھر بھی عبد دے طلاق نہیں ہے، کلا جسم ہوئے تے پھر بھی عبد، پھر ڈیڈ باڈی آتے ہیں، ٹھیک ہے، بے عبدہ ہی. اور پھر سرکار گئے نے بشر دی حیثیت دے نال، نوری بن کے جانتے کمال کوئی نہیں ہے. اتھو گئے تاوی بشر، جتھے پہنچے اتھوی بشر. فاوہا الی عبدہ ما اوہا. آئیے تو جب فرمائیے، میں ایک دو گزارشات عرض کرنا چاہتا ہاں. سونے نبی دی شان تے گل سنو تے پھر اگے میں عرض کراں. معراج دی رات اللہ نے نمازاں دا تحفہ عطا فرمایا اور امت دی بخشش دا وعدہ فرمایا جڑی شرک نہ کرے. بولو جڑی شرک نہ کرے. اور اللہ نے سورہ بقرہ دا گفٹ نصیب فرمایا، کہو سبحان اللہ اللہ. آئیے مودے سامین تو جو فرمانا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا. اور ہولی بولو یار، مٹھا بولو مٹھا بولو مٹھا بولو. میں دا مٹھا بولو تسی اچھا بول دیو. اللہ اکبر. ہاں اے جڑا پیچھے وکھرا بولے میں تو تنگ لگ دے. چلو بہرحال چند منٹ برداشت کرو. اللہ اکبر. اللہ نے قرآن پاک اندر کی ارشاد فرمایا ہے. جابر بصرہ صاحب آئے نے، ماشاءاللہ ماشاءاللہ، اللہ برکت فرمائے ماشاءاللہ. توجہ میرے پاس مہمان آتے جاتے رہن گے. اللہ نے قرآن پاک اندر میرے نبی دی شان نو کیویں کر کے بیان فرمایا. فرمایا سبحان الذی اسرا بعبدہ. تے میں بھائی بابر دی فرمائش لگ دے ہاتھ ہی پوری کردا جاواں تاکہ رہ نہ جاوے نہ مینوں فرما رہے سن او شعر پڑھو جڑے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا. ایدے تے لکھے گئے نے، میں عرض کیتا ہے غور نال سن لو رب دا اے قرآن اے، اپنے کولو گل نہیں حق دا اے اعلان ہے. بے حیائی آمتے بغیرتی دا دور ہے، گھراں وچ کنجراں دے گانیاں دا شور ہے. کدی بے کے سوچئی دھی جو گھر جوان ہے، غور نال سن لو رب دا اے قرآن ہے. سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. مسجد حرام تو مسجد اقصی تاکہ میرے نبی دی شان ہے. کیوں اللہ ادھر لے گئے خینا؟ حالانکہ جڑا بیت اللہ ہے نا، بیت اللہ اللہ تو انہوں لے جائے، اللہ مکہ مدینے لے جائے. بیت اللہ دی سید اندر میرے رب دا عرش ہے، یعنی عرش مولا تو اگر کوئی چیز نیچے گرائی جائے سیدھی بیت اللہ دی چھاتے آ کے گرے گی. تسی بھی سفر کر دیو، اسی بھی کر دیاں ہیں جی. آندے ہو کوئی شارٹ کٹ، پھر موبائل تے لا دیں دے یار کدھروں شارٹ رستہ ہوئے کیونکہ تیل ویسے ہی مہنگا ہو گئے ہیں جی. شارٹ لب دے نے. اور جتھے بیت اللہ ہے اتھو سدھا عرش اولا آمنے سامنے ہے. اور مسجد اقصی دا واللہ پان دی لوڑ کے سی. عرشوں تو آواز ہوندی ہے کائنات دے لوگو میں اتھے سارے پیغمبران اسلام نو جمع کر کے دنیا کائنات نو دسنا چاہتا ہوا، دو مسئلے حل کرنا چاہتا ہوا. ایک تے سونا امام القبلتین بن جاوے، دوجا سارے نبیاں دا امام بن جاوے. میرا نبی نبیاں دا امام بن کے آئے تے جبریل امین لے کر کے آنے کیویں کر کے بھائی سونا مدنی ہو تیارے فلکاں تے صدیا پروردگارے، فلکاں تے صدیا پروردگارے. جبریل آیا
لے کے سواری اقصا چ ونجنے کر لو تیاری نبیاں دا لاڑا ہویا تیارے فلکاں تے صدیا پروردگارے تے شاید انہوں میری گل سمجھ آئے یا نہ آئے میں تو اٹھی پنجابی دی اندر سنا دیندہ وہاں میرے سرگودے علی نہ سمجھ آئے تے اپنی پنجابی سن لو سیال کوٹیو بٹر والو اردہ گرتوان والو بابا سمسام تڑپے رحم اللہ فرما دے سن ستے رین صدیق فاروق ہوری فلکاں تے آجا چپ کر کے اقصا دے وچنے نشان کائیں جو بنائے میں تیرے ویکھن لے راہ چک چک ویندے میرے سارے نبی دو کو رکعتاں پڑھا جا چپ کر کے اے میرے نبی دیاں شانہ نے میں صدقے تے قربان چاہوا اور جدو میرے نبی معراج والی رات گئے کھیننا تے اللہ نے وعدہ فرمایا سونیا لے جاؤ 50 نمازاں دا تحفہ اور لے جاؤ سورہ بقرہ دیاں آیات بینات طیبات و طاہرات دا تحفہ اور پھر میرے رب نے سونے نبی دے نال وعدہ فرما رہا سونیا میں تیری جنی بھی امت ہے معاف کر دیاں گا پر شرط وے جنہیں شرک نہیں کیتا ہوئے گا بولو بولو جنہیں شرک نہیں کیتا ہوئے گا تے بولو اہل حدیث شرک کر دے نہیں کر دے نہیں کر دے نہیں کر دے اس کانفرنس تے ماشاءاللہ لکھاں دا خرچ ہے تے کوئی عقیدے تے مسلک دی گل ہوئے توحید دی گل ہوئے آدھرا سن سرگودے توانا اللہ فقیر عرض کرنا چاہتا ہے نا شرک رب نے معاف نہیں کرنا لیکن تسی آنکھو کہ شرک آندے کنوں نے شرک ہوندہ کداں دے شرک کہندے کنوں نے اے بندے نو جو پتہ ہوئے کہ اس بورڈ دے اندر ارتھ ہے کرنٹے تے بندہ ہاتھ لاندہ استری دا پتہ ہوئے شاٹ مار دیئے تے بندہ کوئی مائی بین بھی لاگے جاندی نہیں جاندی جے بندے نو پتہ ہوئے کہ جڑا راستہ ہے اگے بلا کے جب کنسٹریکشن ہو رہی ہے راہ بلا کے تے بندہ ادھر جاندہ جے سانو پتہ ہوئے گا شرک نو آندھنے دے فیری نہیں نہ کرانگے شیخ القرآن مولانا محمد سین رحمت اللہ علیہ فرما دینے ایک بندہ میرے کھول آگیا آندھے مولانا شرک کی نو آندھنے میں کہ میرے کھول رات رہ سویرے نماز دے بعد درس دیاں کا سوال کری سوال تیروئے گا بھلا ساریاں دا ہو جائے گا سوال تیرا ہوئے گا تے بھلا سارے دا ہوئے گا فرما دینے رات انج بیٹھک دے اندر مہمان ستے تے انج دروازہ تے سامنے نالی قریب چار پائیاں مولانا تے انہاں دی وائف محترمہ اللہ اکبر تے مولانا فرما دینے سویرے ناشتہ بنانے مہمان بڑا خاص ہے مہمان بڑا خاص ہے فرما دینے کوئی نواں پرونے اگے بھی ہوندے رہندے دی اندر خاص کیڑی گل ہے فرما دینے خاص ہے وے کہ نہ دی باجی ہے نہ دی سسٹر ہے عالم ہے قاری ہے حافظ ہے بڑی نے کہ شابدار ہے اور رشتہ مینوں دینا چاہندے نے تے میرا گھر ویکھن آئے نے تے مولانا بی بی تے مولانا دی بیوی نے جگ چوکی اوتھے کندھ دے نال دے ماریا گلاس چوکی ادھر سٹ دیتے تاڑ پاڑ لالا بوبو رولا شور شرابہ شروع ہو گیا نا پھر تھوڑی دیر دے بعد سناٹا جدو چھا گئے نا تے سویرے اذان فجر ہوئی ہے حضرت شیخ پوری رحم اللہ فرما دنے چل وہی مسجد تے نماز ہوئی او دے بعد درس ہوئے درس دے بعد فرما دنے کر سوال کہ شرک کی نو آندے نے میں دس دیوان وہ اٹھ کے کھڑا ہو گیا آندے مولانا شیخ صاحب سوال دی لوڑ نہیں ہے راتی میرا مسئلہ اونجی حل ہو گیا وے راتی میرا مسئلہ انجی حل ہو گیا فرما دنے او کدھا حل ہو گیا انہیں کہ جڑی گل بات ہو رہی سی نا میں ساری سن رہا سا تے میرا مسئلہ حل ہو گیا کدھا حل ہو گیا او بندہ کہنے لگا شیخ صاحب میں نتیجہ کٹ لیا ہے کہ جدوں ایک دنیا دی بی بی اپنا شریک برداشت نہیں کر سکتی عرشاں دا رب اپنا شریک کیویں برداشت کر سکدا وے رب بھی اپنا شریک برداشت نہیں کر سکدا بولو اساں شرک کر دے اسی مویاں نو پکار دے او بولو میرے نال اسی مویاں نو پکار دے اسی مرن والیاں دیاں قبراں تے جا کے فریاد کر دے بولو کرنی چاہیے دیئے نہیں تے نہیں نہ کہنا چاہیے دا کہ میں اب تیری مرکد کے اوپر آ کے فریاد کروں گا میں اب تیری
مرکد کے اوپر، یعنی امی نو کہہ رہے کہ میں تیری مرکد کے اوپر آ کے کروں گا فریاد۔ او اللہ دے بندیو، مرن والیاں دیاں قبراں تے جا کے فریاداں کرنا شرک ہویا کردا ہے۔ فریاداں کری دیاں نے عرشاں دے رب اگے کری دیاں نے، قبراں والے تے جا کے فریاداں نہیں کرے دیاں، مویاں کول جا کے فریاداں نہیں کرے دیاں میں تیری مرکد پہ آ کے فریاد کروں گا، نا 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 یہ تے شرک ہے نا۔ اور دوجی گل سنو، انج بھی نہیں کہنا چاہیے مفتی صاحب اللہ اکبر کے فلاں پیغمبر میرے غم ٹال دے گا، فلاں فرشتہ میرے غم دور کر دے گا، فلاں جن میرے غم دور کر دے گا، فلاں ولی میرے غم دور کر دے گا، فلاں بزرگ میرے غم خلط کر دے گا، فلاں غم دور کر دے گا، فلاں غم ٹال دے گا، ونڈ لے گا، نا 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 نا۔ بولو غم ونڈن والا کون ہے؟ بولو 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 جدا ایمان ہے، غم ونڈن والا کون ہے؟ انج نہیں سجا ہاتھ کھڑا کر کے ذرا ایمان دی شہادت نال بولو غم ونڈن والا کون ہے؟ اللہ اللہ مفتی صاحب بیٹھے ہوئے نے، بسرا صاحب تے ادھر قاری صاحب علماء بیٹھے نے، میں دلیل دینا چاہنا محترم سارا صاحب، میں دلیل دینا چاہتا ہوں۔ اللہ نے قرآن پاک اندر کی ارشاد فرمایا ہے، جدوں میرے نبی تے سنے صدیق غار اندر گئے کھین تے اللہ نے قرآن نادر فرمایا رب دا قرآن پہ پڑھدا، پارا 11واں سورہ توبہ حق دا اعلان پہ کردا، فرمایا اذ یقول لصاحبہ، جاگنا بٹرا لیو سیال کوٹیو سرگودے دا فقیر پیغام دے کے جا رہا ہے، میرے نبی قرآن پڑھ دینے اذ یقول لصاحبہ لا تحزن لا تحزن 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 لا تحزن ان اللہ معنا۔ تے میرے نبی دی حدیث پاک منال سن دے جاؤ، میرے نبی دعا کر دے یا حیو یا قیوم برحمتک استغیث، یا حیو یا قیوم، غم ٹالن والا کون ہے؟ بولو نہیں سمجھ آ رہی، پریشان جے میں قرآن پڑھ دیتا ہوں، اے رب دا قرآن پہ پڑھ دا، پارا 13واں سورہ یوسف حق دا اعلان پہ کردا، فرمایا انما عشقو بثی و حزنی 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 و حزنی الاللہ۔ غم ٹالنے والا میرے اللہ ہے، اور مرن دے بعد بھاویں قبر ماں دی ہوئے بھاویں باپ دی ہوئے، او تو ماں دی قبر دی گل کر دیں، میں نہ بھاویں نبی دی قبر ہوئے، اسی جا کے فریاد کر دے، فریاد رب دے کرو کیتی جاندی ہے۔ آؤ ذرا گل سنو محبت نال، اور میں یہ بھی گزارش کرنا چاہنا لوگو بندے آدھنے اہل حدیث کل آئے نے پرسوں آئے نے، اے جناب پہلے کوئی نہیں سن، صدی پہلے کوئی نہیں سن، میں آنا سب تو پہلا اہل حدیث تے میرا ابو بکر صدیق رضی اللہ تبارک و تعالی عنہ۔ جدو میرے نبی معراج شریف تو واپس آئے ہیں نا، تے میرے نبی نے اعلان فرمایا کہ میں ہو کے آیا ہاں، تے ابو جال تو دے ساتھی مل گئے نے، تے جناب صدیق رضی اللہ تعالیٰ نے ملے نے، آندھ نے ابو بکر ذرا ایتے دسنا بلا بندہ راتو رات مسجد اقصا چو ہو کے 7 آسماناں پار ہو کے آ جاوے گل منی جا سکدی ہے؟ میرے ابو بکر فرماد نے اے دس اے گل آندہ کونے؟ انہیں سمجھے ابو جال نے شاید میں کامیاب ہو گیا تینانو ورخلا لوا گماز اللہ، جلدی نال بولے آندہ اے ہوئی گل تیرا یار محمد آندہ وے صلی اللہ علیہ وسلم۔ اجے ابو بکر میرے نبی نو ملے بھی کوئی نہیں، تے حضرت ابو بکر آندے نے ابو جال اپنی زبان بند کر لے، اگر سارا زمانہ کوے تے جھوٹی جھوٹے جھوٹی جھوٹے، پر جے میرا محبوب کھے تے سچی سچے۔ دا معنی کی ہے کہ سب تو پہلا اہل حدیث تے ابو بکر صدیق ہے۔ او لوگو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تو پہلے حنفی دا وجود نظر نہیں آندا، امام شافعی رحم اللہ تو پہلے شافعیاں دا وجود نظر نہیں آندا، امام مالک رحم اللہ تو پہلے مالکیاں دا وجود نظر نہیں آندا، امام جعفر صادق رحم اللہ تو پہلے جعفریاں دا وجود نظر نہیں آندا، امام احمد بن حنبل رحم اللہ تو پہلے حنبلیاں دا وجود نظر نہیں آندا۔ لیکن سن 16ویں صدی ہجری
ہجری دی اندر اہل حدیث دا وجود نظر آئے گا، مدارس نظر آن گے، مساجد علماء نظر آن گے۔ اور 15ویں 16ویں صدی دی اندر شاہ بدیع الدین شاہ راشدی رحم اللہ علیہ حدیث نظر آن گے، علامہ صالح ظہیر سیال کوٹی والے حدیث نظر آئے گا، حافظ محمد گوندل بھی جڑے کہ ماضی قریب اندر دنیا تو گئے نے اہل حدیث نظر آن گے۔ 14ویں صدی دی اندر مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ حدیث نظر آن گے۔ 13ویں صدی دی اندر علامہ منصور پوری رحم اللہ علیہ حدیث نظر آن گے، امام محمد بن علی شوکانی رحم اللہ علیہ حدیث نظر آن گے۔ 12ویں صدی دی اندر ابو الحسن سندھی رحم اللہ علیہ حدیث نظر آن گے۔ 11ویں صدی دی اندر قاضی نصیر الدین رحم اللہ علیہ حدیث نظر آن گے۔ 10ویں صدی دی اندر امام سخاوی رحم اللہ علیہ حدیث نظر آن گے، اور 9ویں صدی دی اندر امام ابن حجر اسقلانی رحم اللہ علیہ حدیث نظر آن گے۔ 8ویں 7ویں ہجری دی اندر امام ابن قیم امام ابن تیمیہ اہل حدیث نظر آئے گا۔ 7ویں صدی ہجری دی اندر علامہ منذری امام قدامہ رحم اللہ علیہ حدیث نظر آن گے۔ 6ویں صدی ہجری دی اندر شیخ عبد القادر جیلانی اہل حدیث نظر آئے گا۔ 5ویں صدی دی اندر امام ابوبکر اہل حدیث نظر آئے گا۔ خطیب بغدادی اہل حدیث نظر آئے گا۔ 4ویں صدی ہجری دی اندر امام طبرانی امام دارقطنی رحم اللہ علیہ حدیث نظر آن گے۔ 3ویں صدی دی اندر امام شافعی امام ابو داؤد ابن حنبل امام بخاری امام مسلم امام نسائی امام ترمذی اہل حدیث 3ویں صدی دے اندر نظر آن گے۔ ابن ماجہ 3ویں صدی دے اہل حدیث نظر آئے گا۔ 2ویں صدی دے اندر امام زہری امام سفیان ثوری رحم اللہ تنو اہل حدیث نظر آن گے، اور 2ویں صدی ہجری دے اندر امام عبداللہ بن مبارک امام حماد بن زید اہل حدیث نظر آن گے، اور 1 صدی ہجری دے اندر ابو بکر اہل حدیث نظر آئے گا، عمر اہل حدیث نظر آئے گا، عثمان اہل حدیث نظر آئے گا، علی اہل حدیث نظر آئے گا، میرا حسن اہل حدیث نظر آئے گا، حسین اہل حدیث نظر آئے گا، صحابہ اہل حدیث نظر آن گے، اہل بیت اہل حدیث نظر آن گے۔ اور مینوں کعبہ دے رب دی قسم ہے اگر سب تو پہلا اہل حدیث سی تے ابو بکر صدیق سی، اور انہاں سارے صحابہ تے اہل بیت دا اکو امام تے پیر سونا محمد سی۔ پیار نال پڑھو صلی اللہ او بولو بولو جڑا پیر صحابیاں دے اوہی وہابیاں دے، بولو جڑا صحابیاں دے اور جڑا امام صحابیاں دے اوہی وہابیاں دے، اور سب تو پہلا اہل حدیث ہے تے ابو بکر صدیق ہے، کہو سبحان اللہ۔ تے آؤ ذرا میری گل سن لو محبت نال، میں آخری گلنا ماشاءاللہ میرے کوئی 7-8 منٹ باقی ہیں، میں توجہ دے نال عرض کرنا چاہتا ہاں۔ میرے نبی جدوں معراج تو واپس آئے نے تے آپ فرماتے نے میں جہنم ویکھیے جنت ویکھیے تے جہنم دے بوئے تے جہنم دے گیڑ تے میں بہتیاں بیبیاں ویکھیاں نے، میں بھیڑ عورتاں دی ویکھیے، میں رش عورتاں دا ویکھیا، سونیا ساڈی تعداد جہنم اندر زیادہ کیوں جا رہی ہے؟ میرے نبی نے فرمایا خاوند دی نا شکری کر دیا نے، بولو بولو خاوند دی توڑیاں نہیں کر دیا، بڑی اچھی بات ہے، مینوں تے خوشی ہے ماشاءاللہ۔ اللہ میں عام بات کر رہا مسئلے دی گل کر رہا، جیڑی بیوی خاوند دی نا شکری کر دی ہے کتھے پہنچی کھڑی ہے؟ بولو جہنم دے اندر۔ ایتھے جناب گھر والا جدو گھر آندے نا موٹر سائیکل اندر گیٹ تو ہوندے نا تے موٹر سائیکل دے ہینڈل دے نال شاپر ٹنگے ہوندے نے، کہ دے اندر فروٹ ہے، کہ دے اندر گوشت ہے، کہ دے اندر کوئی شے ہے، کہ دے اندر کوئی شے ہے، تے جدو انہیں شاپر ویکھنے نے نا تے فوری منڈے نے کہنا اوئے اوئے ہیل اوئے اٹھ اٹھ ہوئے اوئے ابا آ گئی، اٹھ اٹھ ابا آ گئی، اٹھ سارا دن تھکیا ٹوٹا تیرا ابا آ گئے۔ کیوں؟ موٹر سائیکل دے نال ماشاءاللہ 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 میرے شیخ ماشاءاللہ میری جماعت دا عظیم سرمایہ وکیل اسلام مناظر اہل حدیث حضرت علامہ مولانا عمر صدیق صاحب حفظ اللہ تشریف لے آئے ہیں ماشاءاللہ۔ میں اپنی بات نو اختتام والے کر کے جاواں تو جو میرے لے پاسے جدو موٹر سائیکل نال شاپر ٹنگے ویکھے نا تے کرمالی منڈے نو آندی اٹھو پیو آ گیا جو پیو تہاڈا آ گیا تھکیا ٹوٹا اتھوں موٹر سائیکل پھڑ لو تے جدو جناب خاوند گیٹو اندر وڑیا اللہ رحم کرے تے خالی والی کوئی شاپر نہیں ہے، کوئی فروٹ نہیں ہے، کوئی شے نہیں ہے، کچھ بھی نہیں ہے تے منڈے نو اشارہ کر کے آندی آ گئے جی آ گئے جی آ گئے۔ ایہو جی نا شکری بی بی کتھے جائے گی؟
بولو کتنے جائے گی؟ جہنم دے اندر جائے۔ میرے نبی معراج والی رات ویکھ کے آئے نے، بیبیو خاوند دی ناشکری نہیں کرنی۔ میرے نبی فرماتے نے اگر اللہ دے بعد سجدہ جائز ہوندا تے میں بیبیاں نو حکم کر دیندا، لیکن جائز نہیں ہے۔ بولو بولو سجدہ رب نو ہے، کیونکہ اولاد دین والا کون ہے؟ بولو قاری اسماعیل عتیق صاحب اس مسئلے تے بیان فرما چکے نے ماشاءاللہ۔ تے اے تے مسئلہ سیال کوٹیو تانوں اونجی سمجھ آ جانا چاہیے نا کہ تواڈے سیال کوٹ ضلع دا بندہ ہے، اے تواڈی تحصیل پسرور دا بندہ ہے، بن باجوے پنڈ دا بندہ ہے، نہ نام تارے کے 8 سال شادی نو ہو گئے نے، نہ دھی نہ پوتا ہے۔ 8 سال بعد اللہ نے 3 منڈے 2 کڑیاں 5 بچے کٹھے ہی دے چھڈے نے۔ دیاں دے وے پوت دے وے رب دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ دیاں پوت یارو موتی انمول نے، سارے اختیار ساڑے اللہ کول نے، سارے اختیار ساڑے اللہ کول نے۔ شرک نہیں کرنا رب دے نال۔ میرے نبی نے فرمایا میری امت نو اللہ معاف فرمائے گا، لیکن جڑا شرک نہیں کرے گا، شرک نہیں کرے گا، ہزارہ گناہ کر کے لے جا میرا رب بخشن تے قادر ہے، لیکن شرک نہیں بخشیا جانا۔ کتنے لکھیے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا۔ فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ تے جڑا بندہ شرک تے خاتمہ مر گیا نا او جہنمی ہے۔ فتویٰ مولانا عمر صدیق صاحب دا نہیں ہے، اے فتویٰ میرے علماء دا نہیں ہے، سرفراز حیدر دی گل نہیں ہے۔ کتنے لکھی ہے اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا۔ فرمایا ان من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ اللہ فرماتے نے میں جنت حرام کر چھڑیے جڑا شرک تے مر گیا نا۔ گل قرآن و حدیث سن لو، شرک رب نو پسند نہیں ہے۔ میں انج تینوں سنادا جاواں گل اے ہو ویرے ٹھیک، رب ہے او لا شریک، لا شریک من لے، لا شریک من لے۔ زکریا تائیں بڑھے وارے کون اولاداں دیندا، پیاری بیوی بڑھڑی ہو گئی کون رونقاں لاندا، ملیا بچہ سردار نالے نبی زی وقار، لا شریک من لے، لا شریک من لے۔ گل عقیدے دی ہے، گل مسلک دی ہے، گل منہج دی ہے، گل توحید دی ہے نا، لیکن اپنے بچیاں دی بھی تربیت کرو تے بچیاں دی بھی تربیت کرو نا۔ میں آخری حدیث پاک کرنا چاہنا، میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ سلام اللہ علیہ دی عظمت تسی سن چکے ہو نا۔ جڑی گل میں عرض کرنا چاہنا، میرے نبی معراج تے جا رہے ہیں، جنت دیاں سیراں کر رہے ہیں، کسے بندے دے قدماں دی آواز آ رہی ہے، پوچھا گیا کون ہے؟ جبریل آندے سونیا اے تہاڈا بانگا بلال ہے، اے بلال چلدا زمین تے پیے دے قدماں دی آواز اللہ جنت اندر سنا رہے نے۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، کروڑا یوسف دے حسن عاشق لکھاں موسیٰ دے منن والے، ساڑے نبی دے بلال ورگا کسے دا امت بلال کوئی نہیں۔
تھوڑا جن اگے میرے نبی چلے نے ایک بڑا محل نظر آیا ہے. آپ فرماتے نے لیمن بیتک, ایک دا محل ہے, او دے دروازے دے بیر کر کے بی بی بیٹھی ہوئی ہے, وہ آندھی ہے لے راجولن قریشن, اے قریشی جوان دا محل ہے. میرے نبی فرماتے نے آنا من قریش, میں بھی تے قریشیاں. اے بی بی آندھی ہے اے اس قریشی دا محل ہے جڑا آخری نبی دا امتی ہوئے گا. میرے نبی فرماتے نے میں سمجھ گیا کہ میرا نہیں ہے, میرے کسی صحابی دے, پر کیڑے صحابی دے؟ بی بی قریشی تے کہیں میرے صحابہ نے, مکی تے ہاشمی کہیں میرے صحابہ نے نہ چوکڑا ہے. ہن بی بی بولی جی اللہ والے ایمان والا طلب کے آپ سبحان اللہ کہہ دے گا. آندھی لے عمر بن الخطاب, بیان میرا مکمل ہو گیا ہے. عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں, عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر دے نام دا ناواں کفر تے بھاریے, عمر نو جان سو جان دی دنیا ساری ہے. ہائے عمر نو نہیں پہچانیا کالیاں کھنڈراتاں, عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. رب دا قرآن پہ پڑھدا, حق دا اعلان پہ کردا, تے بیان ختم پہ کردا. فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا. صدن باغی, اوے بول بول بولے صدن باغ بہارا, صدن ماں پہ حسن جوانی, اوے صدن صحبت یارا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.